جس نو حضور نے رحمت دا اشرا فرمایا ہے وہ گزرنے آلا ہے۔ اللہ تبارک و تعالی سارے مسلمانوں نو اپنی اس بابرکت مہینے تو نفع اٹھانے دی توفیق عطا فرمائے۔ برادران اسلام، اللہ تبارک و تعالی نے رمضان المبارک نو ایک یہ بھی فضیلت عطا فرمائی ہے کہ اس وچ اللہ نے قرآن نازل فرمایا۔ قرآن کریم نو اس وچ نازل شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ تو اللہ تعالی سانو اس ماہ مقدس کے اندر کثرت نال قرآن کریم پڑھنے دی بھی توفیق عطا فرماوے، اور قرآن نال سانو اللہ تعالی سچی محبت عطا فرمائے۔ جیڑا خوش نصیب قرآن کریم نال اپنا رشتہ اپنا تعلق مضبوط کر گندا ہے، اللہ تعالی یقیناً اس نو اس دنیا وچ بھی سرخروئی عطا فرماسن، آخرت وچ بھی اللہ اس نو کامیابی عطا فرماسن۔ سورہ بقرہ دے آغاز وچ اللہ کریم نے فرمایا الف لام میم ذالک الکتاب۔ اس قرآن دی عظمت، اس قرآن دی شان بیان کر دے اللہ نے فرمایا میں جڑی تھانو کتاب بخشی ہے یہ بڑی عظمت اور بڑی شان والی کتاب۔ میں اکثر تھانو گزارش کردہ رہنا کہ یہ قرآن اس واسطے اللہ تعالیٰ سانو نہیں عطا فرمایا کہ اساں اس نو صرف برکت دے طور تے اپنے گھر وچ رکھ چھوڑیے، برکت واسطے اپنی دکان وچ رکھ چھوڑیے، برکت واسطے اسی دے کولو کوئی ہور فائدہ حاصل کریے۔ حقیقت وچ قرآن کریم دے نزول دا مقصد یہ ہے کہ لوگ اس قرآن نو پڑھ کے اپنیاں زندگیاں اس دے مطابق گزاریں۔ اس قرآن دے مقصود یہ ہے نازل کرنے دا کہ لوگ اس تو رہنمائی حاصل کریں، اس تو ہدایت حاصل کریں، جو قرآن کریم سبق دے رہا ہے او دے مطابق یہ زندگی مسلمان بسر کریں، اس دنیا وچ بھی سرخرو ہو جاسن تے آخرت وچ بھی کامیاب ہو جاسن۔ اس قرآن دا مقصد یہ ہے، لیکن اساں اس قرآن نو میت دے اتے پڑھ دے ہاں، اس قرآن نو اپنی قبر دے اتے پڑھا لیندے ہاں، اس قرآن نو اسی اپنیاں گھراں وچ رکھے ہویا ہوندا برکت دے طور تے، یقیناً اس دی برکت ہے۔ اس قرآن دے جس جگہ اتے ہوئے اودے اتے یقیناً برکت ہے، لیکن اصل اس دا مقصود یہ ہے کہ لوگ ادے مطابق اپنی زندگی بسر کریں۔ جس چیز نو قرآن نے حلال آکھیا ہے انہوں حلال سمجھیں، جس نو قرآن نے حرام آکھیا ہے اس نو حرام سمجھیں، ادے دسے ہوئے طریقے دے مطابق زندگی بسر کریں تاکہ اللہ تعالیٰ دا قرب بھی نصیب ہوئے اور زندگی خوبصورت ہو جاوے تے آخرت بھی خوبصورت ہو جاوے۔ ایک قرآن دا مقصود ہے۔ تو اللہ کریم نے فرمایا ذالک الکتاب، میں جڑی تھانو ایک کتاب بخشی نا یہ بڑی شان تے عظمت والی کتاب۔ فرمایا لا ریب فیہ، ادھے اندر کوئی شک و شبہ نہیں۔ یہ ایسی بابرکت کتاب ہے کہ تسی غور فرماؤ 1450 سال گزر گئے ہیں اج تک ادھی زبر زیر وچ فرق نہیں آیا۔ پہلیاں کتاباں اللہ نے ہی نازل کیتیاں، لیکن انہاں کتاباں وچ تحریف ہو گئی، لوگاں خود تبدیلیاں کر دیتیاں، لیکن قرآن کریم دے بارے اللہ فرمایا ہے اس قرآن نو نازل بھی اساں کیتا ہے تے اساں دی حفاظت بھی فرمانی۔ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، فرمایا اساں اس نو نازل بھی کیتا ہے تے دی حفاظت بھی اساں کر۔ اس واسطے قرآن کریم دے اندر ایک زبر زیر دی بھی تبدیلی نہیں ہو سکی۔ بڑے قرآن نے چیلنج کیتا ہے اس وقت دے لوگاں نو، بلکہ قیامت تک یہ چیلنج ہے کہ کوئی اس قرآن جئی کوئی ایک آیت ہی پیش کر دے، کوئی سورت پیش کر دے، 10
آیتاں دا مطالبہ کیتا گیا، چھوٹی جہی سورت دا مطالبہ کیتا گیا کہ ادھے مقابلے بھی تسی کوئی چیز پیش کرو، لیکن اج تک لوگ قرآن دی مخالفت کر دیں لیکن قرآن جیاں کلام نہیں پیش کر سکے۔ قرآن کریم ایسی کتاب ہے کہ ادھی حفاظت اللہ نے کی تھی، اور اللہ تعالیٰ نے ادھی حفاظت کس طرح فرمائی ہے؟ ایک 10-12 سال دا بچہ ہوندہ ہے، اللہ ادھے سینے وچ قرآن نو محفوظ فرما دے۔ غور فرماؤ نا، کوئی بندہ اتنی ساری چھوٹی جہی کتاب ہوئے انہوں یاد نہیں رکھ سکتا، لیکن ایک قرآن دا اعجاز ہے، 10-12 سال دا بچہ ہوئے او اگر ادھے سینے وچ اللہ قرآن محفوظ کر دیندہ ہے، کوئی کتنا بڑا عالم ہوئے، کتنا بڑا کوئی بندہ ہوئے، اگر وہ قرآن دی زبر زیر غلط پڑھ سی تو وہ حافظ قرآن اس نو ٹوک دے سی کہ نہیں قرآن اس طرح ہے۔ یہ اللہ نے حفاظت دی ذمہ داری لئی تے او خوش نصیب ہونے نو لوگ جنہ دیاں اولاداں نو اللہ قرآن واسطے منتخب فرما لے۔ یہ خوش نصیبی ہوندی ہے۔ میں اکثر تھن گزارش کردہ رہنا، یہ بندے دا کمال نہیں، یہ میرے رب دا کرم ہوندہ ہے، جس نو چاندہ ہے ادھے سینے نو اپنے قرآن واسطے منتخب فرما لیتا ہے۔ یہ ادھی شان ہے، جس نو چاہوے وہ بڑے تسی غریب تسی لوگ ویکھ دے ہو سو انہاں دے بچے قرآن دے حافظ ہوتے، انہاں نو اللہ کریم نے شان دیتی ہوندی۔ اور پھر میں گزارش کردہ رہنا، یہ بابرکت کتاب اگر تھوڑا ایک بچہ قرآن دا حافظ بن گیا، وہ تھوڑی دنیا وچ بھی خیر دا باعث ہو سی تے آخرت وچ بھی خیر دا باعث ہو سی۔ دنیا وچ میں اکثر تھوڑا حدیث پاک سناندہ رہنا، اگر تسی ایک بچہ قرآن واسطے وقف کر دیتا، دین واسطے وقف کر دیتا، اللہ تھوڑے رزق وچ بھی برکت عطا فرماتے سی۔ اور او حافظ قرآن یا عالم دین بچہ وہ تھوڑے واسطے دنیا دا خیر دا باعث اس طرح ہو سی کہ وہ ہر ویلے تھوڑی رضا چاہنے والا ہو سی، ہر وقت ادھے دل وچ خوف ہو سی کہ میرے والدین میرے تو ناراض نہ ہو، کیونکہ اس کو پتہ ہے کہ میرے والدین دی کتنی شان ہے، میرے والدین نے میرے واسطے کتنی انہوں دا مرتبہ ہے، اس واسطے وہ ہر وقت تھوڑا دنیا وچ بھی خیال رکھنا والا ہو سی، اور آخرت وچ بھی اگر خدا نہ خواستہ ساڑھے اعمال وچ کمی ہوئی تے اللہ تعالیٰ نے ساڑھی نسل وچ ساڑھے خاندان وچ اگر ایک حافظ قرآن پیدا کیتا ہو سی، اللہ دی بارگاہ وچ وہ سفارش کر سی تے اللہ تعالیٰ سانو معاف فرما دے سی۔ حضور دا فرمان ہے کہ حافظ قرآن سفارش کر سی تے 10 ایسے افراد جنہاں دے بارے قرآن فیصلہ ہو چکا ہو سی کہ یہ بندے دوست کی ہن، لیکن حافظ قرآن اٹھ کے اللہ دی بارگاہ وچ التجا کر سی، یا اللہ اے میرے خاندان دے افراد نے، اے میرے قریبی رشتہ دار نے، انہوں تے تو کرم فرما دے تے انہاں دی دوزخ دا حکم تبدیل فرما کے انہاں جنت عطا فرما دے۔ اللہ اس حافظ قرآن دی سفارش قبول کر دے ہویا، اللہ تعالیٰ اس نو جنت انہاں نو جنت عطا فرما دے۔ اس واسطے اپنی اولاد دے وچوں ایک بچہ قرآن واسطے وقف کر دیو، ایک بچہ دین پڑھنے واسطے وقف کر دیو۔ اگر تھوڑا بچہ قرآن کریم دا علم حاصل کر سی، دین دا علم حاصل کر سی، او دا فائدہ اس نو کتنا ہو سی؟ اللہ دے نبی فرمایا عالم دین، ایک عالم دین جڑا علم حاصل کردہ ہے قرآن دا، حدیث پاک دا علم حاصل کردہ ہے، اللہ اس نو یہ شان دے دن کہ دنیا دی ہر چیز حضور فرمایا او دے واسطے دعا کر دی رہی، حتیٰ کہ حضور فرمایا او مچھلیاں جڑیاں دریا تے سمندر وچ ہوندیاں او بھی عالم دین واسطے دعا کر دیاں پئیاں، او چیونٹیاں جڑیاں اپنیاں کھڈاں وچ ہوندیاں او بھی عالم دین واسطے دعا کر دیاں پئیاں۔ اور تسی عالم دین دا مرتبہ سمجھو، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی روایت آپ نے ارشاد فرمایا کہ عالم دین دی سیائی جس قلم دے نال عالم دین لکھدا ہے او دی سیائی شہید دے خون نالوں بھی افضل ہوندی۔ شہید شہادت دا مرتبہ بھی بڑا بلند ہے، لیکن عالم دین دے اس دے قلم دی سیائی دا حضور اتنا مرتبہ بیان فرما دیتا۔ تو اس واسطے میں گزارش کردہ رہنا تھانوں کہ اپنی اولاد وچوں ایک بچہ قرآن واسطے دین پڑھنے واسطے وقف کر دو، اللہ تھوڑی دنیا بھی بہتر کر دے سی تے آخرت بھی بہتر کر دے۔
یہ نہیں سوچنا کہ بچہ دین پڑھنے واسطے جاسی تے ادھر رزق کتوں آسی یہ کھاسی کتوں. لوگوں نے بڑا مسئلہ ہوتا ہے، وہ آدھے بچہ دین پڑھن چلا گیا، مسجد چلا گیا، مدرسے چلا گیا، کھاسی کتوں. حالانکہ جتنے کھانے اچھے اللہ علماء تے حفاظ نو عطا فرما دیں اسی تے گھراں وچ کھا ہی نہ سکتے. یہ اللہ دی شان ہے. اللہ انہوں نے غیب تو خزانے عطا فرماندا ہے، انہوں دے رزق دا بھی بندوبست فرماندا ہے. بلکہ میں تھانوں گزارش کردا رہنا انہوں دی وجہ تو تے اللہ ساڈے گھراں وچ بھی رزق برکت پیدا فرما دیندا ہے. کئی دفعہ تھانوں حدیث پاک سنائی، حضور دے زمانے وچ دو بھائی ہیں، ایک بھائی کاریگر آئی کام کردہ آئی، دوسرا بھائی قرآن کریم پڑھدا آئی، اللہ دے نبی دی مسجد وچ آ کے صبح بہ جاندا ہے، شام نو واپس جاندا ہے. ایک دن وہ کاریگر بھائی آیا، اس نے آ کے شکایت کی تھی. اللہ دے نبی فرمایا جیڑا رزق اللہ تین عطا فرما رہے ہیں نا ایدی برکت دی وجہ تو عطا. تو اس لیے اللہ تعالیٰ دی رحمتہ انسان اگر ایک بچہ ایک بیٹا اپنا دین واسطے دین پڑھنے واسطے وقف کر دیندا ہے. اور ہن تے اگے تے لوگ اس دین دے حصول واسطے بڑے دور دور دے سفر کردے ہیں، ایک ایک کتاب پڑھنے واسطے بڑا دور جانا پوندا ہے. لیکن ہن تے اللہ تعالیٰ نے وسعت پیدا فرما دیتی ہے. تھوڑے شہراں دے اندر ادارے بن گئے ہیں، تھوڑے شہر دے اندر حفظ قرآن کریم پڑھایا جا رہا ہے، علماء بھی پیدا کیتے جا رہے ہیں. اگر اسی تھوڑی جی کوشش کر لویے کہ اگر اسی اپنے یہ دنیا تے ختم ہو جانی نا، ادھر تو کوئی پتہ نہیں یہ بلبلہ کس ویلے پھٹ وینا ہے. میں تو اکثر گزارش کرتا رہنا اس واسطے ایک بچہ ایسا تیار کر کے جاؤ کہ جیڑا تھوڑی دنیا دی بھی خیر دا باعث ہوئے تے آخرت دی بھی خیر دا باعث ہوئے، تھوڑی قبر دے اندر دی بھی خیر دا باعث ہوئے. سرکار نے فرمایا نہیں، حضور نے فرمایا جس ویلے بندہ اس دنیا تو رخصت ہو ویندا ہے، اذا مات الانسان ان کا تعاملہ، جس ویلے بندہ فوت ہو ویندا ہے عمل دا سلسلہ ختم ہو ویندا ہے، نماز روزہ زکوٰۃ حج کچھ نہیں کر سکدا، ہن قبر وچ چلا گیا ہے. لیکن فرمایا ترے عمل اگر اس دنیا تو کر کے رخصت ہو گیا وہ قبر وچ ہے، اللہ روزانہ او دا مرتبہ انہاں اعمال دی وجہ تو بلند فرماندا رہا. وہ کم عمل کیڑے؟ فرمایا صدقۃ جاریہ، صدقہ جاریہ. صدقہ جاریہ تھوڑے شہر وچ مدرسہ بنایا، یہ تساں لوگوں دی خدمت دے نال ہی بنیا ہے، کوئی باہروں پیسہ نہیں آیا، یہ شہر دے لوگ ہیں، یہ تھوڑا صدقہ جاریہ. یہ وچ جب تک بچے قرآن پڑھتے رہسن، جب تک بچے دین دا علم حاصل کرتے رہسن، ہر بچے دے ہر لفظ دا ثواب اللہ تھانوں قبر وچ بھی عطا فرماندا. اور دوسری چیز یہ صدقہ جاریہ، تسی یہ مسجد بنائیے صدقہ جاریہ، یہ ایسے عمل کیتے کرو جڑے تا دیر ہوئیں باقی رہنے والے ہوئیں، تاکہ تسی دنیا تو رخصت بھی ہو جاؤ تو اللہ تعالیٰ تھانوں دا ثواب قبر وچ پھر بھی عطا فرمانا رہا. اللہ تعالیٰ دے محبوب فرمایا دوسری چیز علم ینتفع بہ، ایسا علم جس تو نفع اٹھایا جاتا ہے. تسی آغاز کیتا نا مدرسے دا، اس تو لوگ یقیناً قیامت تک اللہ اس نو قائم رکھے اور اللہ تعالیٰ اس دے وچ قرآن دا اور علم دا فیضان جاری و ساری رکھے. یہ جس وقت تک کہ قائم راسی فائدہ اٹھاندے راسن لوگ، اللہ تعالیٰ تھانوں قبر وچ ادا ثواب عطا فرماندے راسن. اور تیسری چیز حضور نے فرمایا ولد صالح یدعو لہ، نیک اولاد جیڑی بندے واسطے دعا کردی رہندی، اللہ تبارک و تعالی انسان دا جنت وچ روزانہ مرتبہ بلند فرمانا. سرکار نے فرمایا ایک بندے دا مرتبہ اللہ جنت وچ بلند فرما دے. وہ پوچھتا ہے یا اللہ میرا مرتبہ کیوں بلند کر دیتا گیا؟ ارشاد ہوتا ہے بے استغفار والدک لک، تیری اولاد نے تیرے واسطے مغفرت دی دعا کی تھی، اس واسطے تیرا مرتبہ بلند کر دیتا. اس واسطے اپنی اولاد وچوں کوئی ایک بچہ وقف کر دے دین واسطے قرآن واسطے، یقیناً اللہ تعالیٰ یہ گلاں تھن میری محسوس تے عجیب ہی ہونی حسین بشاہ ہونا یہ سن درس دیندے رہنے. تو میں گزارش کردا رہنا کہ جس بندے دے کولوں بازار لوگ چھابڑیاں لائی بیٹھے ہوندے نا، چھابڑیاں کسی کول سبزی ہوندی تو سبزی دا ہوکا لائی بیٹھا ہوندا، کسی کول پکوڑے ہوندے نے پکوڑیاں دا ہوکا لائی بیٹھے. اللہ تعالیٰ سانو نعمت علم عطا فرمائیے، اسی علم دا ہی ہوکا دیندے رہنے ہیں.
یہ اللہ دا احسان ہے، اللہ دا کرم ہے۔ اس نے اگر سانے نعمت بخشی تو میں چاہتا کہ میرا ہر متعلقہ آدمی اودی اولاد نو بھی اللہ تعالیٰ یہ نعمت علم عطا فرماوے تاکہ اودی دنیا بھی بہتر ہو جاوے تے آخرت بھی بہتر ہو جاوے۔ صرف یہی محبت ہے، یہ بنیاد دیتے تھانا ہر وقت گزارش کرندہ رہنا اللہ تعالیٰ اسانو اس قرآن نال محبت عطا فرمائے۔ اپنی اولاد وچوں نیت کر لو کہ اگر اللہ تعالیٰ اولاد عطا فرمائی، اللہ پوترا عطا فرمایا، میں دین واسطے وقف کر دے سا، میں قرآن واسطے وقف کر دے سا، پھر تسی ویکھو اللہ تھوڑے اتے کتنی کرم نوازیاں فرما کتنی اللہ کرم نوازیاں فرمائے۔ صرف نیت کرنا اور دعا منگی کرو کہ یا اللہ ایسیاں اولاداں عطا فرما جنیاں تیری دین دی خادم ہوئے، جڑی تیری دین دی غلامی کرنے والیاں ہوئے، اور دنیا واسطے تے ساری دنیا لگی ہوئی ہے۔ کچھ تو بلال جیسے آدمی بھی ہونے چاہیے نا، حضرت بلال جائے آدمی جنہاں ساری زندگی چھوڑ کے سارے معاملات چھوڑ کے تے اپنے نبی نال رشتہ قائم کر دے۔ اللہ سانو ایسیاں اولاداں عطا فرماوے جڑیاں دین دیاں خادم ہوئن، دین دے نال محبت کرنے والیاں ہوئن، تو اللہ تعالیٰ سانو اس قرآن نال دین نال محبت عطا فرماوے جنہاں نو اس دی محبت نصیب ہو گئی۔ ایک قرآن تھانو دنیا وچ بھی فائدہ دے سی تے انشاءاللہ آخرت وچ بھی فائدہ۔ تو قرآن نو سمجھنے دی بھی کوشش کیتی کرو۔ تو قرآن نے فرمایا لا ریب فیہ، اس قرآن وچ کوئی شک و شبہ نہیں، کوئی شک و شبہ نہیں، یہ اندر نہ کوئی تبدیلی نہ کوئی تعریف ہوئی ہے۔ ایک قرآن جویں حضور دے قلب اطہر تے اللہ نے نازل فرمایا، پھر اللہ تعالیٰ نے آج تک بلکہ قیامت تک اس کو اللہ نے قائم رکھنا، قائم رہنا ہے، قرآن باقی رہنا ہے۔ اگر ساڈے بچے نو اللہ یہ سعادت بخش دے کہ اودے سینے وچ قرآن محفوظ ہوئے تو کتنی بڑی عظمت والی بات۔ اللہ کو دعا منگی کرو کہ اللہ ایسی ساڑیاں نسلوں وچ بھی ایسے لوگ پیدا فرما جڑے کہ قرآن دے خادم مومن قرآن پڑھنے والے ہو۔ تو فرمایا ھدی للمتقین، ایک قرآن متقین واسطے ہدایت ہے، متقین واسطے ہدایت ہے۔ متقی کون ہوندا ہے؟ سادی جی تعریف ہے کہ جس جگہ تے اللہ حاضری دا تھانو حکم دیتا ہے نا، اگر تساں اتھے غیر حاضر نہ ہوندے حاضر ہوندے راندے، اور جتھے اللہ حاضری تو منع فرمایا ہے اتھے تسی کدی حاضر نہ ہوندے، یہ مطلب ہے تھانو اللہ تقوی دی شان عطا فرمایا۔ یعنی جیڑی چیز حلال ہے وہ تسی استعمال کر دے ہو، وہ تسی اپنے کام وچ لے آندے ہو، جنہاں چیزاں تو اللہ منع فرمایا ہے وہ تسی قریب نہ ہو جاندے، یقیناً اللہ تبارک و تعالیٰ تھانو تقوی دی شان عطا فرمایا۔ بہت ساری علماء نے تقوی دی تعریفاں لکھی، لیکن پیر صاحب بھیرے شریف والے پیر صاحب بڑی آسان جہی تعریف لکھی، فرمایا جتھے رب حاضری دا حکم دیتا ہے بندہ مومن کدی اتھوں غیر حاضر نہ ہو۔ نماز دے اتے اللہ تعالیٰ 5 ٹائم مسجد دے وچ حاضری دا حکم دیتا ہے، تسی کدی غیر حاضر نہ ہو، حاضری دیندے رہو، یقین جانو کہ اللہ نے تھانو تقوی دی شان عطا فرمائی۔ اور جتھے اللہ نے منع فرمایا ہے اتھے تسی نہ ہو جاندے تو یقیناً اللہ نے تھانو تقوی دی شان عطا فرمایا۔ ھدی للمتقین، ایک قرآن ہدایت ہے۔ ویسے تو قرآن کی ایک جگہ تے فرمایا ھدی للناس، ایک قرآن سارے لوگوں واسطے ہدایت ہے، لیکن علماء فرمایا اس تو فائدہ وہ لوگ اٹھانے اس قرآن نو پڑھ کے جنہاں نو اللہ تقوی دی شان عطا فرمائی۔ ارشاد فرمایا وہ کون نے متقین جنہاں واسطے قرآن ہدایت ہے؟ انہوں دی پہلی صفت قرآن نے بیان فرمائی یؤمنون بالغیب، کہ وہ غیب تے ایمان رکھ دیں، غیب تے ایمان رکھ دیں۔ غیب جیڑی چیز ساڑی عقل وچ نہیں نہ آ سکتی، ساڑیاں اکھاں ویکھ نہیں سکدیاں، ساڑے کان سن نہیں سکدے، انہوں غیب آکھیا جاندہ ہے۔ مثلا فرشتے تھوڑے موڈیاں تے بیٹھے، تسی کدی انہوں دی آواز سنی؟ کدی بوجھ محسوس کیتا؟ نہیں کیتا، لیکن اللہ دے نبی فرمایا، قرآن نے فرمایا تھوڑے کندھیاں اتے فرشتے بیٹھے نے، تھوڑیاں نیکیاں بھی لکھ رہے نے، تھوڑیاں کوتاہیاں بھی لکھ رہے نے، ساڈا اس تے ایمان ہے تے اس نو آدن یؤمنون بالغیب۔ تسی میت نو قبر دی طرف لے کے جا رہے ہوندے، حضور نے ارشاد فرمایا میت اپنی چارپائی دی اتی تھوڑے کندھیاں اتے تسی قبرستان لے کے جا رہے ہو، او میت بول دیئے، حضور فرمایا کدی تسی آواز سنی میت؟ نہیں سنی، لیکن اللہ دے نبی فرمایا ساڈا اس تے ایمان ہے، اس نو آدن یؤمنون بالغیب۔ تسی قبر وچ لے گئے ہو، اتے مرا مٹی پا دیتی،
لیکن اللہ دے نبی فرمایا جس ویلے تسی واپس پلٹدے ہو نا تے تھوڑے پیراں دی آواز آندی ہے، حضور فرمایا انہو لیسمع قرعن علیہم، او چلنے آلاں دے جوتیاں دی آواز بھی سندا ہے۔ یہ چیز غائب ہے لیکن ساڈا ایمان ہے کہ ساڈے نبی فرمایا جو فرمایا سچ فرمایا۔ انہوں آدن یؤمنون بالغیب، یہ متقین دی پہلی نشانی گویا پہلے عقیدہ بیان فرما دیتا کہ متقی ہوندن جدا عقیدہ ٹھیک ہوئے کہ جو اللہ فرمایا وہ بھی سچ ہے، جو رسول فرمایا وہ بھی سچ ہے۔ انہوں آدن یؤمنون بالغیب۔ اور دوسری قرآن نشان بیان کیتی متقین دی ویقیمون الصلاۃ، کہ نماز قائم کر دیں، نماز قائم کر دیں۔ نماز قائم کرنے دا مطلب علماء فرماندن کہ جڑے اس نماز دے ظاہری تقاضے نا کہ بندے دا لباس پاک ہوئے، جسم پاک ہوئے، جگہ جتھے نماز پڑھ رہے او پاک ہوئے، قبلہ شریف دی طرف او دا منہ ہوئے، تا اس ویلے او گویا ظاہری تقاضے سارے پورے کر رہے ہے اور او دا باطنی تقاضے بھی او دے پورے کرے، اس نو نماز دا قیام آکھیا جاندہ ہے۔ باطنی تقاضے علماء فرماندن کہ جس طرح حضور نے ارشاد فرمایا کہ تسی اللہ دی عبادت کرو تے اس کیفیت وچ کرو کہ گویا تسی رب نو ویکھ رہے ہو، رب نو ویکھ رہے ہو، اور فرمایا اگر ایک کیفیت نہ ہو سکے تے کم از کم اتنا تصور کرو کہ میں اودی بارگاہ وچ کھڑا جڑا مینوں ویکھ رہا ہے، جڑا مینوں ویکھ رہا ہے۔ تو جس ویلے انسان اس کیفیت وچ نماز پڑھدا ہے تو اس نو نماز دا قیام آکھیا جاندا ہے۔ فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ، وہ نماز نو قائم کر دے۔ اسی رمضان المبارک وچ بعض بندے اسی نماز پڑھدے ہیں، رمضان گزردا ہے تو نماز چھوڑ دیں۔ یاد رکھو نماز کسے حالت وچ بھی معاف نہیں، نماز کسے حالت وچ معاف نہیں جتنے تک انسان دی عقل ٹھیک ہے۔ اگر کھڑے ہو کے نہیں پڑھ سکدا بہ کے پڑھ لوے، بہ کے نہیں پڑھ سکدا اشارے نال پڑھ لوے، لیکن نماز دی کلیتاً کسے جگہ دوتے معافی نہیں جب تک انسان دی عقل قائم ہے، نماز دی معافی نہیں۔ اسی نماز نو دل آکھے تے پڑھ لئی، دل آکھے تے چھوڑ دیتی۔ اللہ تعالیٰ دے جتنے فرائض نے تسی نماز دی اہمیت سمجھو۔ حضور نے فرمایا جس ویلے بچہ 7 سال دا ہوئے نا انہوں نماز پڑھانی شروع کرو۔ غور فرماؤ 7 سال دا بچہ ہوئے تے نماز پڑھانی شروع کرو۔ باقی جتنے احکامات شریعت نے فرمایا بالغ ہونے تو بعد ادھے لازم ہونے، لیکن نماز دے بارے حضور نے فرمایا کہ جس ویلے 7 سال دا ہو ونجے نماز شروع کرا دیو، 10 سال دا ہو جاوے اگر وہ نماز نہیں پڑھدا تو پھر اس نو چنڈ مارو کہ نماز کیوں نہیں پڑھدا، ادھی تسی نماز نو اس دا پابند کرو۔ 10 سال دی عمر وچ فرمایا اس نو نماز دا پابند کرو۔ اس واسطے برادران اسلام اے نماز دی اہمیت ہے، حضور نے دی اہمیت بیان فرمائی۔ جتنے اللہ تعالیٰ دے احکام آئے نا سارے زمین دے اتے آئے، سرکار زمین تے تشریف فرما ہوندے ہیں، سارے احکامات زمین دے اتے آئے، جبریل امین لے کے آئے، لیکن نماز او اللہ تعالیٰ دا فریضہ ہے جڑا اللہ نے اپنے نبی نو عرشاں تے بلا کے تے اتھے عطا فرمایا ہے۔ نماز دا فریضہ اللہ اپنے محبوب نو عرش تے بلا کے تے تحفہ عطا فرمایا اپنی امت واسطے تحفہ۔ پہلے 50 نمازان، لیکن اللہ دے نبی بار بار جاندے رہے موسیٰ علیہ السلام دے مشورے تے کہ اللہ تعالیٰ تخفیف فرما دے وے۔ اللہ کریم فرمایا محبوب میری بارگاہ وچ قول تبدیل نہیں ہوندے، میں نمازاں 50 فرض کیتیاں، لیکن تھوڑی امت اگر 5 نمازاں پڑھ سی میں 50 دا ثواب عطا فرما۔ ایدی تسی اہمیت سمجھو، یہ نہیں میں دل آکھیا تے پڑھ لئی، دل آکھیا تے چھوڑ دیتی، کدی بیٹھا رہا تے او نماز قضا ہونے لگی تے جلدی جلدی وضو کیتا 4 ٹھونگا مار دیتی ہاں۔ حضور نے فرمایا اس تو منع فرمایا ہے، اہتمام دے نال نماز پڑھنے دا حکم دیتا گیا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے نماز دی اہمیت بیان فرماندے ہویا آپ نے ارشاد فرمایا، اے لوگ صحابہ نو پوچھیا کہ اگر کسی بندے دے گھر دے سامنے ایک نہر گزردی ہوئے اور وہ بندہ 5 ٹائم اس نہر وچ غسل کردا ہوئے، نہاندا ہوئے، کیا او دے جسم تے میل باقی راسی؟ صحابہ عرض کیتی یا رسول اللہ 5 ٹائم بندہ روزانہ نہاوے تے میل کتھوں باقی رکھے؟
حضور فرمایا اے مثال نماز دی، جیڑا بندہ نماز پڑھدا ہے نا 5 ٹائم دی، صحیح نماز پڑھدا ہے 5 ٹائم دی، اللہ تعالیٰ اودے بھی گناہ سارے معاف فرما دے، اودے سارے گناہ جھڑ ویندے۔ سرکار نے ایک مثال دیتی، ایک دفعہ سرکار تشریف لے کے جا رہے ہیں، نال صحابی نے، حضور نے ایک سردیاں دا موسم ہے، آپ نے ایک درخت دی ٹہنی نو پکڑ کے تے حرکت دیتی، جھنجوڑیا تے اودے سارے پتے زمین تے گر گئے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا، اے میرے صحابی، جس طرح میں اس درخت دی ٹہنی نو حرکت دیتی، ایدے پتے زمین تے گر گئے ہن، نمازی آدمی نماز پڑھدا ہے تے اودے گناہ سارے جھڑ گئے۔ حضور نے نماز دی فضیلتاں بیان فرمائیاں، شاناں بیان فرمائیاں۔ اے نماز بندہ مومن دی دنیا وچ بھی پہچان ہے تے آخرت وچ بھی پہچان ہے۔ حضور فرمایا مومن اور کفر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے، کہ مومن نماز پڑھدا ہے، کافر نماز نہیں پڑھدا۔ فرق دنیا وچ بھی پتہ لگدا ہے کہ مومن نماز ادا کردا ہے، مومن نماز نہیں چھوڑ سکدا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو جس ویلے نماز دی یہ چیزاں سنائیاں نے، ترغیب دیتی، صحابہ دے دلاں وچ نماز دی کتنی محبت پیدا ہو گئی۔ جنگ بدر وچ جڑے صحابہ شریک ہوئے نا، اللہ فرمایا محبوب میں تیرے غلاماں انہاں اتے جڑے جنگ بدر وچ اسلام اور کفر دی پہلی جنگ ہے نا، جنگ بدر، اس وچ جڑے لوگ شریک ہوئے اللہ انہاں دی مدد واسطے فرشتے بھیج دیتے ہیں، اللہ فتح عطا فرمائی۔ تھوڑے جے مسلمان ہیں 313 ہیں، مقابلے وچ 1000 دا لشکر آئے، انہاں کول ہتھیار بھی ہیں، لیکن اللہ فرشتے بھیج کے نا انہاں دی مدد فرما دی۔ اللہ تعالیٰ اتنے خوش ہوئے کہ اللہ کریم فرمایا محبوب انہاں اپنے غلاماں نو خوشخبری دے دے، اے ملو ما شئتم، ہن تساں جو بھی عمل کردے رہو اللہ تھوڑا مواخذہ نہ فرماس۔ انہاں کہ حضور اسی نماز تے بھی نہ ہوئی، حضور فرمایا نہ آؤ، میں تو تھانوں پیغام رب دا سنانا ہے، سنا دیتا، تھوڑی مرضی۔ اللہ دے نبی اگلی نماز دے ٹائم تے مسجد وچ آئے نا، تے حضرت بلال نو فرمایا آزان دیو، کوئی بندہ مسجد وچ کوئی نہیں، انہاں آزان دیتی تے صحابہ کرام دوڑ کے مسجد دی طرف آ رہے۔ حضور فرمایا تسی تو آ گیا ویسی نماز تے کوئی نہ آسو۔ انہاں عرض کیتی یا رسول اللہ جس ویلے نماز دا ٹائم ہوندا گیا نا، ساڈے دل مسجد دی طرف کھچن لگ گئے، تے جس ویلے ہن اذان ہوئی ہے نا، ساڈے کول تے اپنے آپ تے قابو ہی نہیں ہویا، اسی تے دروازہ دیاں کنڈیاں ہی نہیں کھولیاں تے دیواراں پھلانگ کے تے اسی مسجد ہی جا رہے۔ جنہاں دے دلاں وچ نماز دی محبت ہوندی نا، وہ کدی نماز چھوڑ دے نہیں، اس واسطے کہ نماز بڑا اہم فریضہ۔ حضور نے فرمایا قیامت والے دیہاڑے سب تو پہلے نماز دے بارے پوچھیا ویسے، نماز وچ بندہ کامیاب ہو گیا تو پھر اگے بھی کامیاب ہو گیا۔ لیکن اسی نماز وچ غفلت کردے ہاں، اسی سمجھتے ہیں کہ رمضان شریف وچ صرف نماز فرض ہے، نہیں، نماز بندہ مومن دے اوتے ہر وقت فرض ہے، جس وقت تک عقل موجود ہے، دماغ ٹھیک ہے، ہر صورت وچ نماز پڑھنی ہے، نماز دی معافی کوئی نہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ صحابہ عرض کیتی یا رسول اللہ آپ قیامت والے دہاڑے اپنے امتیاں دی پہچان کیویں کرسو؟ حضور نے مثال دے کے جواب دیتا۔ حضور فرمایا اگر مشکی گھوڑے کھڑے ہوئے، مشکی گھوڑے تے انہاں وچ ایک گھوڑا 5 کلیان کھڑا ہوئے، کیا مالک پہچان لیندا یا نہیں پہچان؟ صحابہ عرض کیتی وہ تے پہچانیا جاندا ہے، جہدے پیر بھی سفید ہوندے، متھا سفید ہوندا ہے، وہ تے پہچانیا جاندا ہے مشکی گھوڑا وچ وہ کھڑا ہوئے تے۔ اللہ دے نبی فرمایا سارے نبی ساری امتاں موجود ہو سن، لیکن میرے جڑے امتی نماز واسطے وضو کر دینا، اے انہاں دے قیامت والے دیہاڑے آزاد چمک رہے ہو سن، میں پہچان لے سا میرا امتی آ رہا۔ وضو پہلیاں امتاں بھی کر دیاں، لیکن اے شرف جڑا ہے نا چمکن والا، اے صرف حضور دی امت نو اللہ عطا فرمائے۔ قیامت والے دہاڑے انہاں دے آزاد چمک رہے ہو سن، حضور فرماندے میں پہچان لے سا میرا امتی آ رہا ہے۔ تے دنیا وچ بھی ساڈی یہ پہچان ہے، آخرت وچ بھی یہ نماز ساڈی پہچان ہے۔ اس واسطے نماز وچ کوتاہی نہ کیتی کرو، جتھے بھی ہوو، جس سفر وچ ہوو، حضر وچ ہوو۔ دیکھو شریعت آکھیا نماز اگر تسی سفر کر رہے ہو، لمبا سفر ہے تھوڑا، تسی 2 رکعت ادا کر لے،
4 دی بجائے 2 پڑھ لئی کرو تھوڑے واسطے آسانی ہو جاوے، لیکن یہ نہیں فرمایا سفر چھٹی ہو گئی معافی ہو گئی۔ دیکھو بندہ بیمار ہو جاوے، شریعت آکھے بے بیمار ہے روزہ نہیں رکھ سکتا، چلو رمضان شریف نہ رکھے بعد ہی رکھ لو، لیکن نماز دے بارے یہ حکم نہیں۔ نماز دے بارے حکم ہے بھائی نماز اپنے وقت پڑھنی، کھاؤ کھڑا ہو نہیں ہو سکتا، فرمایا بہ کے پڑھ لو۔ پانی نہیں استعمال کر سکتا، فرمایا تیمم کر کے تے نماز پڑھے، لیٹ کے نماز پڑھے، اشارے نال نماز پڑھے، نماز دی معافی کسی حالت میں۔ لیکن اصل لوگ اس نماز وچ بھی غفلت دا شکار ہو گئے ہیں۔ رمضان شریف پڑھتے ہیں آگے پیچھے نماز نو چھوڑی رکھتے ہیں۔ نماز نہیں چھوڑنی، نماز نو مضبوطی دے نال اپنے پلے بن لو۔ اللہ دے نبی فرمایا قیامت والے دہاڑے بے نماز، توجہ نال سنے حدیث پاک ہے، حضور فرمایا بے نماز آدمی جیڑا بندہ نماز نہیں پڑھدا، قیامت والے دہاڑے ادا حشر فرعون نال ہو سی، قارون نال ہو سی، امیہ بن خلف دے نال ہو سی۔ حضور ایڈے وڈے وڈے کافران دے نام لے کے حضور فرمایا جڑے بے نماز نے انہاں دا حشر انہاں دے نال ہو سی۔ یہ مطلب ہے جڑے نماز پڑھ سن انہاں دا حشر حضور دے نال ہو سی، حضور دے جھنڈے تلے ہو سی، حضور دے اہل بیت نال ہو سی، حضور دے صحابہ نال ہو سی۔ لیکن جڑے بے نماز ان، قرآن کریم وچ اللہ کریم نے ارشاد فرمایا بے جنتی جنت وچ چلے ویسن، دوزخی دوزخ وچ ہو سی۔ جنتی سوال کر سن دوزخیاں کول، ما سالککم فی سقر، سقر دوزخ نو آدن، تساں یہ دوزخ وچ کیوں گئے ہو؟ جنتی سوال کر سن دوزخیاں کولوں دوزخ وچ کیوں گئے ہو؟ وہ عرض کر سن لم نکو من المصلین، اسی نماز نہ سی پڑھتے، اسی نماز نہ سی پڑھتے۔ یہ مطلب ہے جڑا بے نماز ہے ادھر سزا اللہ دوزخ مقرر فرمائے۔ اللہ تعالیٰ سانو نماز پابندی دے نال پڑھنے دی توفیق عطا فرمائے۔ نماز دا خیال کرنا ہے، خود بھی نماز پڑھنی، اپنے گھر والوں نے بھی نماز پڑھانی، اپنے بچیاں نو بھی نماز پڑھانی۔ قرآن نے فرمایا کو انفسکم و اہلیکم نارا، فرمایا اپنے آپ نو بھی اپنے گھر والوں نو دوزخ دی اگ تو بچاؤ، دوزخ دی اگ تو بچاؤ۔ اگر اساں خود نماز پڑھسوں ساڈی اولاد بھی اگے نماز پڑھسوں۔ اولاد تے خالی ذہن ہوندی ہے، تسی ویکھو کئی چھوٹے بچے جنہاں دے گھراں نماز ہوندی ہے نا، وہ بھی اپنی جا نماز لے کے تے نال نماز شروع کر دے، انہیں یار اٹھتے باندھیں جویں اساں نماز وچ اٹھتے باندھیں۔ تو اگر اسی خود نماز نہیں پڑھنی تو پھر ساڈیاں اولاداں بھی نماز نہیں، پھر اسی اولاد نو آکھ کس طرح سکدے ہیں کہ تساں نماز پڑھی؟ تو اللہ تعالیٰ سانو نماز پڑھنے دی بھی توفیق عطا فرماوے اور نماز دا اہتمام کرنے دی بھی توفیق عطا فرماوے۔ کوشش کیتی کرو جنہاں لوگاں دے گھراں دے قریب مسجد موجود نے مسجد وچ نماز ادا کیتی کرو۔ حضور سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جس ویلے آخری وقت دے اندر بیمار ہیں، حضور فرمایا ابو بکر نو آکھو نماز پڑھا دیویں، حضور مسجد وچ نہیں آ سکتے، نماز شروع ہو گئی۔ حدیث پاک چاند حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حدیث دی راویہ نے آپ فرماندیاں کہ حضور دی طبیعت کچھ ٹھیک ہوئی تے آپ فرمایا مینو مسجد لے چلو، مینو مسجد لے چلو۔ حضور دو بندہ دا سہارا لے کے تے مسجد وچ آ کے نماز ادا کر۔ حضور دی شان تھن میں دستا رہا، حضور دی ایڈی وڈی شان ہے جتھے حضرت ابراہیم علیہ السلام دا تصور پہنچدا ہے نا، اللہ ساڈے نبی نو اتھوں شان آپ دی شروع ہوندی۔ اتنی شان والا نبی تے نماز دی اتنی قدر کردا ہے کہ اس حالت وچ بھی نماز مسجد دے وچ آ کے ادا فرمایا۔ تے اسی لوگ صحیح ہونے ہویا بھی اسی نماز چھوڑ دیں۔ پھر حضران اسلام یہ رب دا حکم ہے، رب دا فیصلہ ہے، نماز پڑھنے دا حکم اس دیتا ہے، فرض اس قرار دیتا ہے۔ نماز کدی بھی ترک نہ کیتی کرو، خواہ وڈے ہو یا چھوٹے ہو، نماز نو ضرور ادا کیتا کرو۔ اگر نماز تسی پڑھ دے رہے انشاءاللہ ساریاں برائیاں تو بھی بچ جاسو تے اللہ تعالیٰ تھوڑے حالات درست فرمائے۔ قرآن نے فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، کہ نماز برائیاں بے حیائیں تو روک دی۔ جڑا بندہ نماز پڑھ دے تو انہوں یقیناً خیال آسی کہ یار میں بندے نال دھوکھا کیتا تے ہنے میں وقت رب دی بارگاہ وچ حاضر ہوں۔ ساڈی جڑیاں نمازاں نا یہ بھی بس فارمیلٹی ہن ہو گئی ہے،
حقیقی نماز نہیں ہوندی. حقیقی نماز تو وہ ہوندی ہے جڑی انسان نو برائی تو روک دی. حقیقی نماز یہ ہے کہ میں کسی بندے نو دھوکھا دے رہا تو میں وہ پھر بوئے تے رب دے بوئے تے جانا ہے تو میں کس طرح جا. میں اگر لوگوں نال دھوکھا کر رہا، میں لوگوں دے نال زیادتی کر رہا ہاں تو پھر میں رب دی بارگاہ وچ کس طرح جا. برادران اسلام، اللہ کریم سان اگر نماز پڑھنے دی توفیق عطا فرما دیتی تو اللہ تعالیٰ ساڑے سارے حالات درست فرما دیتی. ایک صحابی دے بارے صحابہ عرض کی تھی، یا رسول اللہ قرآن نے آکھا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، کہ نماز برائیاں بے حیائیاں تو روک دی. فلاں بندہ نماز بھی پڑھتا ہے لیکن کوئی اچھے اعمال بھی نہیں کرتا. اللہ دے نبی فرمایا اگر یہ نماز پڑھتا رہا تو اللہ اس نو اچھے اعمال دی توفیق دے دے. کچھ دن گزرے نا تو صحابہ آ کے آکھن لگے یا رسول اللہ اس بندے سچی توبہ کر لے. حضور فرمایا علم اقل لکم، میں تھوڑا آکھیا نہیں بے نماز پڑھتا رہا نا صحیح تو اللہ اس نو توفیق عطا فرما. تو اس واسطے نماز نو اہتمام دے نال ادا کیتا کرو. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سخت وعید فرمائی، سخت آپ نے حکم فرمایا نماز دے بارے. سرکار فرمایا میرا دل کردا ہے میں مسجد وچ آواں تے کسی ہور بندے نہ آکھاں بے او نماز دا ٹائم ہوئے نا او جماعت کراوے تے میں خود اگ دا شولہ لے کے نا، اگ دا شولہ بخاری دی حدیث ہے بھائی، اگ دا شولہ لے کے تے میں انہاں گھراں وچ جا کے انہاں نو اگ لا دیواں جڑے اجے تک نماز تے نہیں آئے. یعنی اتنا اہتمام آپ نے حضور رحمت للعالمین نے، لیکن اس دے باوجود حضور نو ایڈا غصہ آندا ہے جڑا بندہ صحیح بھی ہے تے نماز پڑھنے واسطے نہیں. میں اگر تساں سارے کول پوچھاں بے ساڈا خالق کون ہے، تھانوں کیں پیدا کیتا، تساں کی آکھنا؟ تھانوں رزق کون دیندا؟ اولاد کس دیتی؟ ساریاں نعمتاں رب ہی دیندا ہے، رب دیندا نا. تے او دے نال ساڈا سلوک کی ہے؟ اس آکھے 5 ٹائم میری بارگاہ وچ حاضری دتی کرو، اسی دی حاضری بھی نہ دیں. جس ساری نعمت میں تھانوں گزارش کردا رہنا او دا بوا کھٹکائی رکھسو نا، وہ کرم فرمائی رکھ او دا بوا کھڑکاندے رہ کرو، او دی بارگاہ وچ حاضری دیندے رہ کرو، انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ تھوڑے تے کرم فرمائے. لیکن اساں دنیا دے مشکل ترین کام کردے رہنے ہیں. نماز دا وقت ہوئے تو سن تھکاوٹ ہو، نماز دا ٹائم ہوئے تو ساڑے سر درد ہوئے، سارے مشکل کام کر لیں. راتی نہر دا پانی لانا ہوئے تو ٹائم ہوئے تھوڑا راتی 12 بجے دا پانی لان ویس ہو کے کوئی نہر دا پانی ہوئے، سچی گل نہیں ہے، نہر دا پانی ہوئے راتی تھوڑا ٹائم ہے 12-1 بجے دا، ویس ہو کے نہ ویس ہو، انیری رات ہے، پانی ہے وچ صاف سلوم بھی ہوندے، لیکن کدی بھی تسی ناغا نہیں کرنا، تسی جانا ہے پانی لانے واسطے. لیکن جس ساریاں نعمتاں دیتی ہیں اس آکھا 7 بجے میری بارگاہ وچ آ کے حاضری دیتی کرو، ساڈے سر ہی درد ہے، ساری جان ہی تکلیف ہے. یہ رب نال ساڈا یہ معاملہ ہے. میں تھانوں گزارش کردا رہنا کہ ہمیشہ کہ اپنے رب نو اسی تے اپنے بھائی جتنا بھی درجہ نہ دینی. بھائی پتہ نہیں کی کرسی ساڑے نال وڈا ہو، بھائی بیمار ہوئے اسی او دی خاطر رات نو 12-1 بجے بھی دوائی لینے واسطے ویسو، او رب جیڑا ساریاں نعمتاں دے رہے ہے او دے واسطے اسی حاضری دینے واسطے 7-8 بجے بھی حاضر نہ ہو، اساں دے سن تھکاوٹ ہوئی پئی. یقین رکھو جیڑا بندہ نمازی ہے نا، جتنا تھکا ہوئے جس ویلے وضو کر کے نماز پڑھ دے دی ساری تھکاوٹ ہی لے جاتی، ساری تھکاوٹ. کدی تسی تجربہ کر کے ویکھ لو. لیکن ساڈے تے شیطان غالب ہے، ساڈے تے شیطان غالب ہوندا. کئی دفعہ گزارش کردا رہنا بھئی یہ نہ سمجھیا کرو بھئی میں نماز تے نہ گیا، توجہ فرماوے، یہ نہ سوچیا کرو بھئی میں نماز پڑھن نہ گیا، یہ سوچیا کرو بھئی میں نو رب اپنے بوئے تو دور فرما دیتا، میرے رب میں نو دور کر دیتا ہے. وَلَا تُطِعْ مَنْ أَغْفَلْنَا قَلْبَهُ عَنْ ذِكْرِنَا. اللہ فرمایا محبوب جدے ذکر نو اساں اپنے ذکر تو غافل کر دیتا ہے نا، او دی اطاعت نہیں کرنی.
اللہ اپنے ناراض ہوتا ہے نا جس ویلے بندے نو دور فرما دینا. حدیث پاک ہے نا 3 جمعے جس بندے جان بوجھ کے چھوڑ دیتے بغیر کسی عذر دے اللہ وہ دل تے مہر لا دینا ہے، اس نو اپنی بارگاہ وچ حاضری دی توفیق ہی نہیں عطا فرما. اللہ تعالیٰ مینوں بھی اور تساں ساریاں نو نماز پڑھنے دی توفیق عطا فرما. نماز کسی حالت وچ بھی چھوڑی نہ کرو. اللہ تعالیٰ سانو اس نماز دی پابندی کرنے دی توفیق عطا فرما. یہ صرف رمضان وچ فرض نہیں، بعد وچ بھی فرض ہوندی. اللہ تعالیٰ یہ جمعے بھی اسی طرح، بعض لوگ جمعے رمضان دے جمعے پڑھ دین اگے پیچھے کو نہیں پڑھتے. جمعے بھی پڑھے کرو. جمعے تھوڑا جمعہ اللہ دا شکر ادا کیتا کرو. تھوڑا جمعہ بڑا قیمتی جمعہ ہوتا ہے. اس جمعے دے اوتے تھانوں دوڑے کو نہیں سنائے ویندے، تھانوں گپاں نہیں سنائیاں وینیاں، تھانوں قرآن حدیث سنایا ویندا ہے. اگر ہفتے بعد تسی آندے راسو اتھے آ کے تے سندے راسو انشاءاللہ اللہ تھوڑے اندر بھی تبدیلی پیدا فرما دیسی. کیونکہ قرآن حدیث دا اپنا اثر ہوتا ہے، یہ اثر چھوڑتا ہے. اس ویلے بندہ سنتا ہے، ایک دفعہ غفلت کر ویندا ہے، دوجی دفعہ غفلت کر ویندا ہے، بار بار جس ویلے قرآن سنتا ہے تو اس نو فائدہ دیندا ہے. قرآن نے خود فرمایا ہے فذکر فإن الذکریٰ تنفع المؤمنین، محبوب انہاں نو یاد دلاندے رہ کرو. یہ بار بار یاد دلانا انہاں نو نفع دیندا ہے مومناں. تو اللہ تعالیٰ اسانو نماز با جماعت پڑھنے دی توفیق عطا. جنہاں دے قریب مسجداں نے مسجد جا کے نماز ادا کیتی کرو. قریب نہیں تے پھر دور ہے تو اگر اتنے نہیں جا سکتے تو کم از کم گھر وچ نماز پڑھی کرو. نماز دا ٹائم ہوئے نماز دی ٹائم تے پڑھی کرو. نماز اے نہیں بھی بیٹھا رہا نماز گزرن لگے ٹائم تے وات اٹھ کے تے 2 سجدے دے لے. قرآن نے فرمایا فویل للمصلین، انہاں نمازیاں واسطے ہلاکت. انہاں نمازیاں واسطے غور فرماؤ جنہاں نماز پڑھی بھی ہے فرمایا انہاں واسطے ہلاکت ہے. کون؟ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، جڑے نماز وچ غفلت کردے. تو اللہ تعالیٰ سانو نماز پورے اہتمام نال پڑھنے دی توفیق عطا فرمائے. میں پہلے تھانو قرآن کریم دی اور عالم دین دی فضیلت دسی. ساڈے اس مدرسے وچ جویں قرآن کریم پڑھیا جا رہا ہے، بچے پڑھ رہے ہیں. الحمدللہ 100 دے قریب بچے ہیں جڑے قرآن پڑھ رہے ہیں. یہ شکر کیتا کرو اللہ ساڈے شہر وچ قرآن دا درس شروع فرمائے. کوئی بچے اتنے پڑھتے پے ہونے نا تے اللہ ساڈے تے عذاب نے، حالانکہ باہر اساں سب کچھ کرتے ودے ہونے، اللہ سانو معاف فرمائی رکھتا ہے انہاں دی وجہ تو. ساڈا ہن خواہش ہے بھئی ایدے وچ قرآن دے نال نال اساں عالم دین بھی بناویے. پہلے بھی اسے سلسلہ شروع کیتی رکھیا لیکن وہ سلسلے وچ انقطاع آ گیا. ہن ساڈی خواہش ہے کہ اگر جڑے بچے مڈل پاس آؤسن نا اساں انہوں نے سکول دی تعلیم بھی دینے ہاں. تے سکول دی تعلیم بھی ہے، ایف اے بھی کرانے ہاں، میٹرک بھی کرانے ہاں، بی اے بھی کراسو انشاءاللہ. یہ تعلیم اساں انہوں نے ساری فری دینی. جڑے بچے دین پڑھنے واسطے آسن نا اساں اپنی طرفوں یہ آفر پیش کر رہے ہیں کہ اساں انہوں نے اس دین پڑھنے دی وجہ تو اساں انہوں نے یہ ساری جڑی دنیوی تعلیمیں نے اساں اس کو فری دے سو. یہ کوئی فیس نہ ساڈا اسے تو یہی کچھ کر سکتے ہیں. ساڈا کام ہے تھانوں دسنا، اگر عمل کرنا تھوڑا کام ہے. اس واسطے میں تھانوں گزارش کیتی ایک بچہ دین واسطے پیش کرو، تھوڑے رزق وچ بھی برکت ہوئے. تھانے بڑا مسئلہ ہے بندے سوچ دیں بھائی رزق کتھوں آسی، اور رزق میرا رب دیندا ہے، وہ دے خزانے بھرے ہوئے نے، وہ عطا بھی فرمانا. اس واسطے جنہاں بچے جڑے بچے امتحان دے رہے ہیں، مڈل پاس کر رہے ہیں یا میٹرک پاس کر رہے ہیں، اپنے بچے تسی دین واسطے پیش کرو. اسی انشاءاللہ انہوں دی پوری خدمت کرسوں. اساں انہوں قرآن دی تعلیم بھی دے سوں، درس نظامی بھی پڑھا سوں، نال اے سکول دی عصری تعلیم بھی دے سوں، اور اے انشاءاللہ ساری دی ساری اسی فری پیش کرسوں. یہ اعلان سمجھ آ گیا؟ دوجا اعلان غور فرماوا ہے. اسی کوشش کرتے پے ہیں، ایک دوست نے ایک مشورہ دیتا ہے، اللہ تعالیٰ وہ اس مشورے وچ برکت عطا فرما. انہوں نے آکھا جناب بھائی تسی نا اپنے اس ادارے دے وچ تسی لوگاں نو فقہی مسائل سمجھاؤ. نماز دے مسائل، روزے دے مسائل، باقی طہارت دے مسائل ہوندے ہیں، کیڑی شے پاک ہے کیڑی شے نہ پاک ہے، جتنے فقہی مسائل آ گئے تسی یہ سکھاؤ. اساں 15 رمضان المبارک تو
15 رمضان 15ویں روزے تو اسی انشاءاللہ یہ شروع کر رہے ہیں زور دی نماز تو بعد 3 بجے تو لے کے 4 بجے تک 1 گھنٹہ ٹائم ہو سی اتھے تھانوں جڑے دوست تشریف لے آسو انہوں نے اساں فقہی مسائل سمجھانے دی کوشش کرسو کہ تاکہ تھانوں پتہ ہوئے کہ کیڑی چیز حلال ہے کیڑی حرام ہے کیڑی پاک ہے کیڑی ناپاک ہے بندہ کس ویلے پاک ہوندا ہے بندہ کس ویلے ناپاک ہوندا ہے سان تے بھی معلومات نہیں اسی کوشش کردے پے ہاں کہ 3 تو لے کے 4 تک جنہاں دوستاں نوں وقت اجازت دے ٹائم ملے بجائے اس دے کہ تسی اڈے تے بیٹھے رہو اتھے آ جاؤ وہ 1 گھنٹہ تھوڑے واسطے بڑا قیمتی ہوگا سی وہ تسی سیکھ لے سو تو ہو سکتا ہے تسی اپنی بیٹھکاں تے بھی تیرے بیان کر سو تو لوگوں بھی دا فائدہ ہو اس واسطے یہ بھی ایک دوسرا اعلان ہے اللہ توفیق عطا فرمائے 15 رمضان کو اسی شروع کرن لگے ہیں اور اس تو بعد چونکہ اعتکاف آویندا ہے اور اعتکاف والے لوگ بھی آ جاندے وہ پھر سلسلہ ساڈا اتھے آسانی نال شروع ہو گیا سی بہرحال 15 رمضان المبارک تو اسی یہ کام شروع کر دے ہیں اللہ تعالیٰ توفیق عطا فرمائے کی ہے ہاں فطرانے دی مقدار 260 روپیہ فی بندہ یہ پہلے اس واسطے دسدا پیا بے رمضان شریف دے آخر تے اسی دینے ہاں اگر تے تسی مدرسے بھی جمع کرانا ہے تاں بھی مدرسے نوں ضرورت ہوندی بچیاں دے کھانے بندوبست کرنا ہوندا ہے انہاں نوں اسی یہ دے دیویے اور اگر تسی غریباں مسکیناں دینا ہے تاں بھی پہلے دے دیو تاکہ لوگ اپنی ضروریات پہلے پوریاں کر لیں 260 روپیہ ہر بندے دا فطرانہ گھر دے جتنے افراد حسین انہاں سارا نکل آخر دعوانا